بسم اللہ الرحمن الرحیم مل چارےمن مل سارے یار نبی دے مل مل سارےمن مل چارےمن سائیں نال ایویں سجدے و سجدے سائیں نال ایویں سجدے جیویں تارےنال چل مل سارےمن مل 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 چارےمن پہلا صدیق سونا سائیں دا رفیق سونا پہلا صدیق سونا سائیں دا رفیق سونا لقب عتیق سونا قدر ودیق سونا سائیں نال غار وچ اج وی مزار وچ سائیں نال غار وچ اج وی مزار وچ جے کو ہے ملیا تن دا دھوتا ہویا کفن مل سارےمن مل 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 چارےمن عمر دا ہیرو بلاہی ڈردے اج تائیں سبائی عمر دا ہیرو بلاہی ڈردے اج تائیں سبائی ربین دی شان ودائی دیندا قرآن گواہی ربین دی شان ودائی دیندا قرآن گواہی ان دی زبان ہائی بندا قرآن بھائی رومی ایرانیانو کیتا عمر دفن مل سارےمن مل چارےمن میرے آقا دا فرمان دیکھو عثمان جنتی سائیں دا فرمان جنتی دیکھو عثمان جنتی سائیں دا فرمان جنتی پردہ قرآن جنتی سونا ذیشان جنتی میرا ایمان جنتی اے جا انسان جنتی عثمان تے توار دیواں تل مل تے اپنا دھر مل سارےمن مل چارےمن حیدر قرار سونا مدنی دا یار سونا حیدر قرار سونا مدنی دا یار سونا دلبر دلدار سونا دلبر دلدار سونا علی دا وقار سونا علی دا کردار سونا سونا غمخار سونا پیارے علی ولی نال سنلی کو ہے لگن مل سارےمن مل چارےمن مل او چاروں ہیں رہبر سادے سارے ہیں دلبر سادے چاروں ہیں رہبر سادے سارے ہیں دلبر سادے رومی تے جامی سادے سادو سعید سادے حسن و حسین تے ہیں ابن ولید سادے حبشی بلال حمزہ سارے سادے سجن مل سارےمن مل چارےمن اور سارے ہیں بھائی بھائی دین دے دائی بھائی سارے ہیں بھائی بھائی دین دے دائی بھائی سائیں دے سپاہی بھائی قرآن دے شہدائی بھائی سردہ ہے کیوں سبائی ایکو تا شرم نہ آئی آپس دے وچ یو کھنڈ کھیر ایکو کیوں ہے جلن مل سارےمن مل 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 چارےمن آقا دے نال سجدے و سجدے مدنی دے نال سجدے جیویں تارےنال چل مل سارےمن طلحہ زبیر افضل معاویہ عمیر افضل طلحہ زبیر افضل معاویہ عمیر افضل جعفر تیار تے ہیں سونا خبیب افضل جعفر تیار تے ہیں سونا خبیب افضل صحابہ دی مدحہ کیتے قرآن لا ریب افضل
صحابہ دی مدح کیتے قرآن لرے بافصل طیب انہاں دے عشق وچ صبح شام ہے مگر مر سارے مر مر سارے مر آقا دے نال سجدے جیویں تارےنال چل مر سارے یار نبی دے مر۔ السلام علیکم دوستو، اسی چینل کو لائک شیئر اور سبسکرائب ضرور کیجئے۔ دیکھتے رہیے یوٹیوب چینل غلام فریدطیب أفیشل۔